أمته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں سبحان اللہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں محمد کی غلامی دین حق کی شرط اول ہے محمد کی غلامی دین حق کی شرط اول ہے ہو اگر اس میں خامی تو سب کچھ نامکمل ہے میرے واجب الاحترام دوستو بزرگوں بھائیوں عزیز ساتھیوں آج دا ایصال ثواب دا پروگرام ہے علماء کرام دے بیانات سنین وے ناتھاں حضرات دیا ناتاں سنے وے میں غزالی زمان دے دردہ غلام تے نوکر تے رضاکار تے خادم ہاں اے پروگرام اے ایصال ثواب اے کل خانی ساری اپنی ذاتی کل خانی ہے جن دے اندر علماء کرام تشریف گھنے اور انہیں بھی انتظامیہ سید عبدالرزاق شاہ صاحب سید دلدار حسین شاہ صاحب سید مرید حسین شاہ صاحب سید شوکت شاہ صاحب سید شہد شاہ صاحب دیگر شاہ صاحبان انہیں حضرات نے اے پروگرام دی محنت کی ہے اتوں دی عظیم اور انتہائی شریف شخصیت جنہیں اپنی زندگی پردیس گزاری ہے پردیس تو وطن چن وطن تو اگو دی طرف روانہ تھے اللہ سید منیر دی قبر کو نور نال منور کرے اچھی آواز نال سناٹا نہیں ہونا چاہیے سستی نہیں ہونی چاہیے جیدہ یہ عقیدہ ہے کہ میں سبحان اللہ آقدہ پیا اور میرے منہ چ سبحان اللہ نکلدا پہ اللہ منیر شاہ دی قبر تک سبحان اللہ دا ثواب پہنچیندا پہ او اچھی آواز نال کے چا سبحان اللہ اچھی آواز نال کے سبحان اللہ عزیز ساتھیو ذرا توجہ میرے جملے دے ہوتے کرائے علماء کرام نے اپنے انداز کے وچ گفتگو کی ہے میرا اپنا انداز ہے کہ میں بھی چاہتا ہے کو جہاں کہ تھوڑی دیر دیوا کرستے نواز رسول جگر گوشہ بطول کربلا دے شہزادے علی المرتضی دے لخت جگر سیدائے کائنات دے نور نظر اور جنتی مردے دے سردار پوری امت دے والیو وارث مرکز و محبر حضرت سیدنا حسنین کریمین اور انہیں دے نانا امام الانبیاء سید الانبیاء سلطان الانبیاء خطیب الانبیاء ساقی کوثر شافی محشر تاجدار مدینہ عالم الغیب مختار کل نور شمس و قمر مطلوب و بالا تر رہد و رہد
रहबर राकिब बर्रो बहर तय्यब व ताहिर मुदस्सिर व मुजम्मिल नबी हरमैन इमाम अल किबलतैन महबूब रब्बुल मशरिकैन जद्दुल हसन वल हुसैन काफिला व सालार सैयद व सरदार नूरुल अनवार मरकज़े कायनात जाने कायनात हबीबे कायनात तबीबे कायनात बद्रुद दुजा शम्सुद दुहा अहमद मुत्तबा मुहम्मद मुस्तफा मुझे वाद सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम दी सीरत तैयबा दे हवाले नाल मैं तुसा हजरात नाल गुफ्तगू करे सा लेकिन तवज्जो कर ए सादात दा घराना है सादात दा घराना बड़ा आला होंदे सैयद साबिर शाह साहब बड़ा कीमती जुमला तोरी नजर करना चाहता स्टेज दे उत्ते भी शाह साहबान बैठे मेरे दाएं तरफ भी साबिर शाह बैठे मेरे बाएं तरफ भी सैयद इकबाल शाह साहब बैठे मेरे बाएं तरफ हजरत पीर तरीकत रहबर शरीयत वली बा कमाल हुजूर किबला सैयद सिद्दीक शाह साहब दे साहबजादे बैठे जरा तवज्जो कर मैं चाहता है को था ते को सैयद का मकाम दसा ते को दसा के सैयद होता कौन है सैयद को अल्लाह ने इज्जत क्या अता की थी तवज्जो करी मेरे जुमले दे उत्ते सहाबा ता सारे आला हैं अबू बकर भी आला हैं उमर भी आला हैं उस्मान भी आला हैं मौला अली भी आला हैं हसन हुसैन भी आला हैं कायनात दे सारे सहाबा आला हैं अहले बैत भी आला हैं ना सहाबा दा कोई मुकाबला कर सकते ना अहले बैत दा कोई मुकाबला कर सकते सहाबा सारे आला हैं लेकिन अली तो अली है सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह मुझे आवाज ना लाग से सुभान अल्लाह जरा तवज्जो मेरे जुमले दे उत्ते कर मैं ते को हदीस के हवाले नाल बड़े कीमती जुमले नजर करना चाहता लेकिन तवज्जो मेरे जुमले दे उत्ते करी कौन अली मरहब सामने आया खड़े मुसलमाने को चैलेंज करदा खड़े मुसलमानों में सुनिए मुसलमाने दा हैदर है फातिह खैबर है दामादे पैगंबर है हक दा वली है सुनिए दा पीर है मौला अली है मैं सुनिए मुसलमाने दा शेर है और मैं मुसलमाने दे शेर हैदर करार न लड़ना चाहता हजरत अली ने फरमाया ते अली को निठा है आधे अली को निठा कहन भी पर अली के चर्चे सुनिए अली ता बहादुर है अली ता शेर खुदा है अली ता मुश्किल कुशा है अली ता कायनात तवाली है अली कायनात तवारे से अली ता मरकज है अली ता महबर है अली ता बानी है वलिये दा इमाम है वलिये दा सरदार है नबी दा भीरा है जरा तवज्जो मेरे जुमले दे उत्ते कर आके मैं अली ने लड़ना चाहता हजरत अली ने फरमाया ते अली को निठा है आधे अली को निठा कहने पर अली के चर्चे सुनिए हजरत अली ने फरमाया आ पहले मेरे नाल लड़ मेरे तेरे जीत वैसे तो अली कने भी जीत वैसे मेरे तेरे हार वैसे तो अली तक पहुंच क्या ना सकते हजरत अली को इन्हें छोटे कद वाला देख के जा दे आधे मैं बाले नाल लड़ नहीं आया मैं तो मुसलमाने दे शेर नाल लड़ आया मैं तो हैदर करार नाल लड़ आया मैं तो जुल्फकार हैदरी न लड़न आया मैं तो अल्लाह के वली न लड़न आया हजरत अली ने फरमाया आप मेरे न लड़ हजरत अली को माल समझते आते आ पहले तेको निपटा गिना तवज्जो करी तलर वाली सकूल दे मजूर सुन्नी नौजवानों दोस्तों बुजुर्गों भाइयों अजीज साथियों मरब को ताकत दे नाज हा मौला अली को कुदरत दे उत्ते नाज हा इवें मरब सामने आए हजरत अली ने मरब को चाहते जमीन ते हटे इवें मरब जमीन ते हटे मरब के मुंह चो बेसाख्ता जुमले निकले ये शिकस्त फाश आज मुझको पहली बार है मालूम होता है कि तू ही है दरे करार है हजरत अली ने फरमाए तू अली से लड़ सके ये तेरा गलत अंदाज है तू अली से लड़ सके ये तेरा गलत अंदाज है तू फिदी है कफ्र की अली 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 तू फिदी है कफ्र की अली इस्लाम का शाह मोहम्मद ज़ाकरिया सिद्दी तवज्जो है मेरे जुमले को के शौकत बैठो मैं जरा कुछ परसा सवाब मुनीर शाह तक पहुंची तवज्जो मेरे जुमले पे उत्ते कर नमाज असर का वक्त है तवज्जो तेरी मेरे जुमले पे उत्ते
نماز اثر کا وقت ہے، نبی دا سر انور علی دی جھولی مبارک ہے۔ توجہ میرے جملے دے اتنے کر میں جماعت کا عقیدہ بیان کر رہا ہوں، میں غزالی جماعت کا عقیدہ بیان کر رہا ہوں، توجہ کری میرے جملے دے اتنے حدیث کا مفہوم بیان کر رہا ہوں کہ نبی دا سر انور شاہ صاحب مولا دی جھولی مبارک ہے، نماز اثر کا وقت ہے، سورج تسلسل نال اپنے سفر کی طرف روانہ ہے، مولا کائنات کی نماز قضا تھیون والی ہے، میرا عشق آکھ دے، میری محبت آکھ دیئے، میری دیوانگی آکھ دیئے، دلدار شاہ ذرا توجہ میرے جملے دے ہوتے کر، ہندہ ثواب تیرے بھیرا تک پہنچتا پہ، ہندہ ثواب منع شاہ تک پہنچتا پہ، ہندہ ثواب منیر شاہ تک پہنچتا پہ، ہندہ ثواب غلام قادر شاہ تک پہنچتا پہ، توجہ کری میرے جملے دے ہوتے، میں بڑا قیمتی جملہ تیری نظر کرنا چاہتا، مولا علی نے میری طرف دیکھی، انہیں سورج کی طرف بیٹھے، سورج ٹھہر بھائی، سورج عرض کریں دے، مولا رب دا حکم ہے، رب دا حکم ہے، رب دا حکم ہے، میں اپنی جگہ دے بن لے، مولا علی نے فرمائے میں بھی ابی طالب کا بیٹا ہاں کہ تو غلانا بلوامہ تعلیم نہ لا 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 توجہ کری میرے جملے میں ہوتے لوگ سوال کرتے پوچھتے حضرت اما آمنہ دے ایمان دے بارے، سیدنا عبداللہ دے ایمان دے بارے، شہزادہ غزالی جمع پیر طریقت رہبر شریعت ولی با کمال امام موسیٰ کاظم کی اولاد علامہ سید ارشد سید شاہ صاحب تاثری فرمیتے اسا سارے کو اگر ایمان ملیے نبی دے صدقے ایمان ملیے اما آمنہ ہے کہ خود ایمان کو پیدا کی دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مولا علی نے سورج کو روکیا، سورج بھی روکیا، سبحان اللہ، سورج کی طرف پہنچ چکے، عرش الہی دے سجے پاسے رب دی عبادت مطلوب تھی چکے ہیں، سرکار دی اکھ مبارک کھلی ہے، نیچے میں علی جی جا رسول اللہ، مولا نماز پڑھیے وے، شاہ صاحب ذرا توجہ میرے جملے دے ہوتے کریں، مولا علی یا علی نماز پڑھیے وے، آقا نماز نہیں پڑھی، میرے نبی نے کیا فرمایا علی کو توجہ میرے جملے دے ہوتے کرائے، میرے نبی نے فرمایا صابری صاحب میرے نبی نے فرمایا اللہ نے میرے کو اختیار دیتے میں محمد تے کو اختیار دیتا، توجہ میرے جملے دے ہوتے کر، اللہ نے میں کو اختیار دیتے میں محمد تے کو اختیار دیتا، علی نس عطا پڑھنا چاہتی قضا پڑھنا چاہتی، حضرت علی نے کیا جملہ فرمائے، ہاں ہوا علی ہوا شیر خدا ہوا مشکل کشا ہوا مولا علی، میں قضا پڑھا، محبوب قضا نہیں پڑھنی عطا پڑھنی ہے، قضا نہیں پڑھنی عطا پڑھنی ہے۔ میں حدیث کے بارے میں نکل رہا کہیں جو کہ تنقید کر نہیں کر رہا، میں اپنی جماعت کا عقیدہ بیان کر رہا، ذمہ داری دے رہا، توجہ کر میرے جملے دے ہوتے وہ بھی آل نبی ہیں، سارے آل نبی بیٹھو، میں تو غلام ہوں، میں تو تاری جتی دی خاک کا مقابلہ بھی نہیں کر سکتا، لیکن غزالی سماعت در تو حاضری دے دے آیا، ذرا توجہ میرے جملے دے ہوتے کری، وہ بھی تو آل نبی ہیں جنہیں زمین تے ایڑی ماری ہے تو اللہ نے زمزم دے چشمے جاری کر دیتے، توجہ کری میرے جملے دے ہوتے جی میں میرے برادر صغیر بیان کر رہے ہیں کہ کربلا دی دھرتی دے وچ توجہ کر میرے جملے دے ہوتے کربلا دی دھرتی دے ہوتے اگر حسین دا دھڑ زمین دے ہا سر نیزے دے ہوتے ہا زبان تے اللہ دا قرآن ہا وہ ویلے حسین نہ رشک کر رہا ہا، حسین نہ رشک کر رہا ہا بلکہ قرآن رشک کر رہا ہا۔ توجہ میرے جملے دے ہوتے کر، اللہ دا نبی آل نبی زمین تے ایڑی مارے زمزم دے چشمے جاری تھی وجہ او بھی تو آل نبی اے بھی آل نبی، ایک چھری چلدی نہیں، توجہ کری میرے جملے دے ہوتے ایک چھری چلدی نہیں، کربلا چھری رکدی نہیں، اتھا پانی دی ضرورت ہے، ایڑی ماری ہے زمزم دے چشمے جاری کی گئے، اتنا پانی دی ضرورت ہے، تعالی اصغر دی شہادت کو ذرا سامنے رکھ، کربلا دا شہزادہ ہے، میرے نبی دا لخت جگر ہے، جنتی مردے دا سردار ہے، نام سیدنا
علی اصغر ہے، علی اصغر کی شہادت کو چا ذرا اپنے سامنے چ رکھ پورے کربلا دے وچ جڑے ویلے حضرت سیدنا علی اصغر روون لگے، کئی ویلے حضرت سیدنا علی اصغر کو حضرت سیدہ ام رباب چاوے نہ چا، کئی ویلے چپ کراون دی خاطر حضرت سیدہ بی بی زینب چاوے نہ چا، کئی ویلے چپ کراون دی خاطر حضرت حسین کندھے تے چا تے ٹر تے چپ کراوے نہ، کئی ویلے ریت تے ٹینے دے اوتے پنگوڑا بڑا تے پنگوڑے دے وچ حضرت سیدنا علی اصغر کو لٹا کے چولا دتا ویندے ہن، لیکن کربلا دی کلر والی دے سیدو ذرا توجہ میرے جملے کے اوتے کرائے کہ سادات کتنا اعلی ہے کہ کربلا دی پوری دھرتی دے وچ، کربلا دے پورے واقعے دے وچ، کربلا دی پوری شہادت دے وچ حضرت سیدنا علی اصغر کو ریت دے ٹکے دے اوتے نہیں لٹایا گیا۔ توجہ کری کیوں نہیں لٹایا گیا؟ ایک خدشہ ظاہر کی سکتا ہے، اگر اتھا آلے نبی نے ایڑی ماریے تزمزم تے چشمے جاری تھی گئے، اگر کربلا کی دھرتی دے ہوتے علی اصغر نے زمین دے ہوتے ایڑی ماری تھی تو اللہ دوبارہ زمزم تے چشمے جاری کر دے سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ذکر اہل بیت۔ شاہ صاحب جنوہ پہ آگوئے ماشاءاللہ اجازت ہے، ناراض کا نہیں ہوئے بیٹھے، حالی تو میں سید کا مقام نے سنے، توجہ کری میرے جملے دے ہوتے۔ سلیمان بن ربی اللہ دا ولی ہے، غریب شاہ صاحب پیسے اکٹھے کیتے سی، اپنے قافلے آلے نہ ٹرتے حج کرن کیتے، ملک شام میں پہنچے، عبدالرزاق شاہ امیر قافلہ نے آکے جہاں جے اپنا سامان گننا ہوئے سامان گن گنے، اگو علاقہ احسان دا پہ جتا سامان کہنا مل سی، سارے قافلے والے سامان گنن کی تے ٹر پہ، سلیمان بن ربیعہ دے میں بھی ٹر کیا، عدم شہر دے کونے چمتا نٹھے ایک عورت ہے، نقاب لگا ہویا ہے، برقع پاتا ہویا ہے، ہاتھ دستانے پاتے ہوئے ہیں، پیر چھپے ہوئے ہیں، شہاد کے اندر چھری ہے، ایک مردہ جانور پہ وہ مردہ جانور کا گوشت کٹے دیے، شاپرت پہ دیے، ٹر پن دیے، سلیمان بن ربیعہ دے میں بھی ٹر پہ جا، توجہ کر، سادات کا عدب کیتا کرو، سادات کا احترام کیتا کرو، سادات کا تعلق تیرے خاندان نال نہیں، سادات کا تعلق میرے خاندان نال نہیں، میرے نبی دے نال تعلق ہے، نبی دا تعلق خدا نال ہے، میرے نبی نے فرمائے سیدہ شباب اہل الجنہ الحسن والحسین، جنتی مردے دے سردار حسن بھی ہے اور حسین بھی ہے، توجہ کری اللہ دے نبی نے حضرت حسنین کریمین کو جنتی مردے دا سردار بنا دیتے، علاقے دے وچ ران کیتے، علاقے دے سردار نال بڑاون ضروری ہے، اگر تے جنت وچ منجنے تے جنت دے مالکے دی غلامی وچ رہنا بھی ضروری ہے۔ سبحان اللہ، توجہ ہے میرے جملے دے ہوتے سلیمان بن ربی نے لکھے کہ عورت مردہ جانور دا گوشت چین دیے چاہ دے ٹرتی ہوئے بیندی پجے، سلمان آخدے میں حج دا سامان نہیں کیتا، حج کتنا بڑا فریضہ ہے، توجہ کر، دنیا قربان کر دے حج کرنے دیئے، لیکن ذرا سلمان بن ربی دی محبت دیکھو، سلمان بن ربی دا عشق دیکھو، سلمان بن ربی دی دیوانگی دیکھو، او پچھو میں دے عورت گھر کے اندر داخل تھے گئے، سلمان آکھ دے میں چھوٹے چھوٹے سوراخیں کنے دیکھا کھڑا، عورت نے گوشت کے ٹکڑے کیتے، چھوٹے چھوٹے ٹکڑے کر کے دیکچی دے ویس سکے اور پکاون شروع کر دیتے، حضرت سلمان آکھ دے میرے کنے برداشت نہیں تھیا، میں اندر داخل تھیا، میں جب میں اندر داخل تھیا میں کہ بھیڑ روکوائیں تے کچھ شرم نہیں ہندی، تو اپنے بالے کو مردہ جانور کا گوشت روے دی، مجھے اکی چوانسو آگے رو گیا تھے، شرم تے کو نہیں ہندی، سلیمان آکھ دے پھر نہ میں تیرا رشتہ دار ہاں، نہ تیرا ہمسایہ ہاں، نہ تیرے علاقے دا ہاں، نہ تیرا وطنی ہاں، نہ تیرے وسیب دا ہاں، بل تمہیں کو بے شرم کیوں آکھ دے؟ سلیمان کو آدھئے سلیمان میں سید زادی ہاں، میں خاندان نبوت دی چشم و چراغ ہاں، میرا خامد فوت تھی گئے کوئی حالے تو میرے بیٹیاں بکیا ہن، آج رو دیا تھے اما بازار چوانج پیٹ مانگ جوگا کر سارے کتے خامد انتظام کر، آدھے میں برکا پاتے کارو لکھ دیا ایویں ٹول پہیا سچیندی میں دیا ہوا نبی دی لفظ جگر، ہوا آل دی اولاد، ہوا نبی دی چشم و چراغ، لوگے دے سامنے بھیک منگا ہی تو بہتر ہے
خیر من تھوڑی دیر صبر کر میں انتظام کرے نا سلمان واپس ٹریے قافلے والے کہنے اے میرے پیسے واپس کرو میں حج دے نہیں ویندا اللہ اللہ قافلے والے کہا کہ میرے پیسے واپس کرو میں حج دے نہیں ویندا پھر ربی کھڑا تھے آکے تے کو کہیں چیز کی ضرورت ہوئے تے کہیں پوری کرنو آکے میرے پیسے واپس کرو سلمان اے موقع کہنا مل سی سلیمان راز کا گاڑی دسینا نہیں روندا کھڑے سچا دے پیو او موقع بھی میں کو کہنا مل سی پیسے گھدے سی قافلہ روانہ تھی گے سلیمان حج دے سارے پیسے اکٹھے کرتے سارا سامان گھدے سی خاندان نبوت دے قدمے چ رکھ دیتے سی ہن سامان دے دے واپس اندے پریشان تھیا ودے پچھو دے ویندا لوگ بدبخت اکثر لوگ بدسیتا اکثر لوگ اکثر تیرے مقدر اس کہنا ہا او اتھائی رہتے کمیدہ رہ گے خاندان نبوت کی خدمت کریدہ رہ گے 3 مہینے بعد جیرے ویلے قافلہ واپس آمن لگے سلیمان نے آکھے میں بھی قافلے چنال ویسا میں قافلے چنال سا بستیت ویسا میں کو بھی بستی والے مبارک دے سے بات دی بات جیٹھی ویسی آدھے جیرے ویلے میں قافلے ویچ رلیا میں قافلے آنے کو مبارک لیتی ہے ذرا توجہ کرائے کلر والی سکول دے غیور نوجوانوں عزیز ساتھیوں منیر شاہ تھے اسالے ثواب کے اندر آتے باہن والوں ذرا توجہ میرے جملے دے ہوتے کرائے حضرت سلمان آدھے میں تیرے ویلے اپنے قافلے آنے کو مبارک دیتی ہے کہ میرے قافلے آنے میں کو بھی مبارک دیوان شروع کر دیتی ہے میں کہ میاں میں تو حج دے کہنا ہاں سلمان جھوٹ نہ بول تو بھی تا سارے نال حج نے ہمیں ایک کھڑا تھی دیا دے منا دے تو ہمیں پیا دے مزدلفہ دے تو ہمیں پیا دے میدان عرفات دے تو ہمیں پیا دے مقام ابراہیم دے تو ہمیں پیا دے وادی جد دے تو ہمیں پیا دے روضہ رسول اللہ دے تو ہمیں پیا دے مکہ دی دھرتی دے تو ہمیں پیا دے مدینہ دی دھرتی دے تو ہمیں وہ ہاں کرے نہ دے اے نہ کرے نہ دے اب سفر جاری ہے انہیں چلتے چلتے رات کا وقت تھی گئے رات کو سارے سو گئے سلمان آکھ دے میں بھی سو گیا انہیں سمن دی دیر ہے مدینے والے دا دیدار تھے تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری توجہ ذرا میرے جملے دے اوپر کری آدھے یہ سمن دی دیر ہے مدینے والے دا دیدار تھے میرے آقا نے فرمایا سلمان پریشان نہ تھی تے میری آل دا ادب کیجئے اللہ تیرا خیال چکیتے توجہ ہے تے میری آل دا ادب کیتے اللہ تیرا خیال کیتے سلمان پریشان نہ تھی تیرا قبیلہ چہرے والے مکہ کی دھرتی پہ پہنچے اللہ نے آسمان دے فرشتے کو حکم دے دیتے اے فرشتہ میرے سلمان دی شکل بڑھ بن اور انہیں قافلے چ رل بن اور حج کر حج او کرے نہ رہ گے ثواب تیرے کھاتے چ لکھی نہ رہ گے سبحان اللہ میرے نبی نے فرمایا سلمان اللہ نے تیرا اتنی عزت رکھی ہے کہ تیرے قافلے والے ایک حج کیتے تے میری آل دا خیال کیتے اللہ نے ہوں فرشتے دی ڈیوٹی قیامت تک لا دیتی ہے کہ ہر سال حج تو کریندا رہ ونی ثواب سلمان دے کھاتے وچ لکھیدا رہے سی آخری گل توجہ میرے جملے دے اوتے کری میری گل یاد ہے میرے اللہ نے میرے نبی نے فرمایا علی یاد ہے علی ادا پڑھنا چاہدو قضا پڑھنا چاہدو مولا علی نے فرمایا ادا پڑھنا چاہتا قضا نہیں میرے آقا نے انہیں سورج کی طرف اشارہ کی تھے سورج واپس توجہ میرے جملے پہ ہوتے کری سورج واپس سورج کتا پہنچ چکا ہا عرش الہی دے سجے پاسو رب دی عبادت مصروف ہا ایویں رب دی طرف مخاطب تھے عرض کریں دے اللہ تیری عبادت کرا یا تیرے نبی دی غلامی میں چلا وجا توجہ میرے جملے دے ہوتے کر اللہ نے فرمائے سورج میری عبادت چھوڑ میرے نبی دی غلامی میں چلا وجا واہ واہ سبحان اللہ اچھا ایمان نال دسیا سورج میں پیچھے دے ولے یہ متفق کا مسئلہ ہے سورج پیچھے دے ولے میرا اپنا انداز ہے کتابت آپ دے کہ میں آیا شاہ صاحب کریں شوقہ شاہ نے آ کے کھانا کھا دے ونی میں کہ شاہ صاحب میں کو جلدی ہے میں بیندا میں سکول تک پہنچیا بس کلیٹ ہے میرے دل میں خیال ہے چلو میں ان پیچھے تھوڑی دیر کھانا تک کھا گھنا رسو ایمان نال سادات گھرانے والوں میں غلام ہاں ذرا رسو ایمان نال اوسا کا صحیح اوسا کے نمونہ
نہیں سمجھا اوسط الاز میں توجہ میرا اپنی دیوانگی ہے یہ اپنا انداز خطابت ہے انہیں سورج چرگلے واپس پیچھو دے بلیے مولا علی مسکرائے مسکراتے سورج کی طرف بیٹھے رہے دیکھ کی میں واپس ہے اور توجہ میرے جملے دے ہوتے کر تیری میری نماز نہ ہے تیری میری نماز نہ ہے مولا علی کی نماز ہے میرے آقا نے فرمایا علی اٹھو وضو کرو میرے علماء کرے پوچھو شاہ صاحبان قبلہ کرے پوچھو بخاری شریف کی حدیث سے مفہوم بیان کر رہا میرے آقا نے فرمایا علی اٹھو وضو کرو ذرا ایمان نہ رسو ہوئے شیر خدا ہوئے اسد اللہ الغالب ہوئے داماد پیغمبر ہوئے حق دا ولی ہوئے سنیے دا پیر ہوئے مولا علی ہوئے کائنات دا والی ہوئے کائنات دا وارث اور ہوئی جھولی دے وچ امام الانبیاء ہوئے رحمت کائنات ہوئے جانے کائنات ہوئے فخر موجودات ہوئے شفیع مذنبین ہوئے امام الانبیاء ہوئے رحمت للعالمین ہوئے کائنات کے سردار ہوئے سیدہ کائنات کے ابا ہوئے محمد مصطفیٰ ہوئے توجہ کر سیدہ کائنات نہ آگے حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج چہرہ مقام خون رسول یہ ہے کرے گی جنت میں راج چہرہ کسی کی بیٹی کو نہ ملا ہے نہ ملے گا راج چہرہ زمانے بھر میں جو بٹ رہا ہے زمانے بھر میں جو بٹ رہا ہے زمانے بھر میں جو بٹ رہا ہے تیرے گھر کا اناج زہرا جو تیرے شوہر علی سے بغضرت ہے مریض ہے لاج لاج زہرا شبیر اور شبر دی امی زہرا نبی کے گھر میں سے جبری زہرا مقام تیرے نو کون سمجھے فرشتے تیرے قبری زہرا رب نو سجدہ کرن دی خاطر رات منگدی ہے لمبی زہرا حیاتی بلتا بطول زہرا طاہر زادہ اصول زہرا حسن و حسین کے حبدارہ دا سلام کرنے قبول زہرا اچھا میرے ذہن سے گال آ گئی ہے مولانا نے آیات مبارکہ پڑھی ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ نے میرے نبی کو نوح جہانی کی رحمت بڑھاتے بھیجی توجہ ہے اللہ نے میرے نبی کو نوح جہانی کی رحمت بڑھاتے بھیجی ہوا فضا خلا نباتات عرش فرش ساری کی اللہ نے میرے نبی کو رحمت بڑھاتے بھیجی توجہ کری ایک رحمت بھئی یہ نعمت دا حساب ہے رحمت دا کوئی حساب نہیں توجہ کری نعمت دا حساب ہے رحمت دا کوئی حساب نہیں اک نعمت ہے غلط استعمال کرے سو حساب دے سو کن نعمت ہے غلط استعمال کرے سو تو حساب دے سو ہاتھ نعمت ہے غلط استعمال کرے سو تو حساب دے سو قدم نعمت ہے غلط چلتے تو حساب دے سو توجہ کری نعمت کا حساب ہے رحمت کا کوئی حساب نہیں اور اتنا ہی دسنا چاہتا بیٹا نعمت ہے بیٹی رحمت ہے تیری بیٹی تیرے واسطے رحمت ہے میری بیٹی میرے واسطے رحمت ہے عبدالرزاق شاہ دی بیٹی عبدالرزاق شاہ واسطے رحمت ہے صدیق شاہ صاحب دی بیٹی صدیق شاہ صاحب واسطے رحمت ہے مولانا عمر فاروق دی بیٹی مولانا عمر فاروق واسطے رحمت ہے توجہ کر کلر والی والوں بڑا قیمتی جملہ تیری نظر کرنا چاہتا میرا نبی ساری کائنات واسطے رحمت ہے نبی دی بیٹی فاطمہ نبی واسطے رحمت ہے سبحان اللہ توجہ کر میرے جملے کے ہوتے توجہ کر میرے جملے کے ہوتے بڑا قیمتی جملہ سرکار دیا 4 بیٹیاں ہر بیٹی کے بارے آقا نے علیحدہ علیحدہ فرمائے سیدہ زینب کے بارے فرمایا خیر البناتی زینب میری بیٹی ساری بیٹیاں تو اعلیٰ ہے لیکن میرے نبی نے حضرت سیدہ فاطمہ تو زہرا کے بارے فرمائے الفاطمہ تو بدعت منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے پڑھے لکھے حضرات بیٹھو جگر کے کو آخدر جگر ہو کو آخدر جیرا انسان دا اہم ترین عضو ہے اگر جگر کام کرن چھوڑ دے تو انسان دا خون نہیں بڑھتا جگر ہی خون بڑھے دے اگر جگر رکھویں دے انسان رکھویں دے خون رکھویں دے میرے نبی نے فاطمہ کو جگر کا ٹکڑا بڑھائے فاطمہ دی روانگی تو مصطفیٰ دی روانگی دعا ہے رب دی بارگاہ چ اللہ تعالی منیر شاہ دی قبر کو نور نال منور فرماوے آمین مجھے ورثہ کو اللہ صبر جمیل عطا فرماوے اللہ ہنے امانتیں دا انہیں کو امین بڑھاوے شاہ صاحبان قبلہ بھائیوں کو آپس کے اندر اللہ اتفاق اتحاد دی دولت کے مالا مال فرماوے میں نہیں جانتا لیکن 1 منٹ واسطے نات ہاں بزرگ پتہ نہیں کتھوں ہے 1 منٹ نات پڑھ سی جتھوں دے مسافر ہے دعا کرے سی اللہ تاری دعائیں برکت عطا کرے سی واخر دعوانا